آ تیرے سامنے اپنے دور حاضر دیاں دو مثالاں رکھاں۔ اللہ ذوالجلال نے اس روئے زمین تے ایسے ایسے گھرانے بھی بنائے نے، ایسے ایسے خاندان بھی بنائے نے، انہاں اپنے باپ دے دنیا تو جان تو بعد باپ دے مشن نو زندہ رکھے ہے۔ باپ رب دے قرآن دا قاری ہے، بیٹا بھی قرآن دا قاری ہے، باپ حدیث دا حافظ ہے تے بیٹا بھی حدیث دا حافظ بن گیا ہے۔ اللہ اللہ توجہ کر دے جانا، میرے تیرے ملک پاکستان دے اندر پہلا خاندان کیڑا ہے؟ آئیے حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ، اور شیر جیسی گرج والا لیڈر ہے، اور جنت البقیع اندر اللہ نے صحابہ دے قدمہ جناب قبروا سے جگہ عطا کیتی ہے۔ علامہ احسان دنیا تو چلے گئے، آج انہاں دے مشنوں انہاں دا بیٹا علامہ ہر مسئلے نو ڈنکے دی چوٹ تے عوام دے سامنے کر رہا ہے۔ اوے معاملہ غیرت دا ہوئے، اوے معاملہ عزت پرستی دا ہوئے، اوے معاملہ سود دا ہوئے۔ بڑے بڑے وزیر غلطیاں کر لین، صدارتی لوگ غلطیاں کر لین، علامہ شہید دے بیٹیاں نے ہر پلیٹ فارم تے ہر بندے نو روکے آئے، رب دا قرآن پڑھ کے تے آمینہ دلال دا فرمان پڑھ کے۔ آئیے دوسرا خاندان کیڑا ہے؟ توجہ کر دے جانا، ساڑھے ملک پاکستان دے اندر ایک ایسی ہستی گزری ہے جنہ دا نام قاری یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ، اے بابا قرات نے، بابا تجوید نے دنیا دے اندر اس طرح دی زندگی گزاری کہ امام کعبہ شیخ سعود شریم جیسے انہاں بزرگاں دے شگرد بن گئے، اور دنیا دے اندر ایسی اولاد چھڑ کے گئے نے کہ جنہ باپ دے سلسلے نو باپ دے مشن نو ہمیشہ واسطے زندہ رکھے آئے۔ آج ساڈا بھی حق بندا ہے اسی زمین دے سینے اتے دنیا دے اندر ساڈے عزیز و اقارب بڑے متقی نے، اللہ دے پیغمبر بھی تقوی والے، صحابہ بھی تقوی والے، اسی بھی انہاں دے مشن نو زندہ رکھیے۔ اے تے بہارا ہمیشہ نہیں ہو رہنیاں، اے بہارا تے زوال آنا ہی آنا ہے، اور جڑا بندہ دنیا تے آیا آخر ایک دن موت دا جام پلایا جانا ہے۔ اے تے بڑے بڑے جوڑ ویکھے، بڑیاں بڑیاں محبتاں ویکھیاں نے، لیکن محبتاں ہمیشہ نہیں ہو رہنیاں، انہاں محبتاں تے زوال ضرور آنے نے۔ دوسرا حق کیے ساڑھے فوج دا پیارے لوگاں دا، انہاں دی وفات دے بعد اسی اپنے عزیز و اقارب اپنے والدین دے مشن نو زندہ رکھیے، نیک لوگاں دے مشن نو عوام دے سامنے رکھیے۔ آئیے تیسرا حق کیے جدو کوئی ساڑھا عزیز دنیا تو چلا جائے او دے واسطے رات دیاں طریقیاں دے اندر ہاتھ اٹھا اٹھا کے دعاواں کریا کر۔ افسوس ہے ساڑھے معاشرے دے اندر اسی اپنی اولاداں نو ڈاکٹر تے بنا لینے ہاں، اسی اپنی اولاداں نو انجینئر تے بنا لینے ہاں، اسی اپنی اولاداں نو دنیا دے بڑے بڑے عہدے تے دے دینے ہاں۔ پتہ تو لگدا ہے باپ دی میت غسل دین واسطے بیٹا نظر نہیں آ رہا، باپ دی میت جنازہ پڑھان واسطے بیٹا نظر نہیں آ رہا۔ پتہ تو چلدا ہے باپ دی میت تے کفن دین دا طریقہ بیٹے نو نہیں آندا۔ او ایسیاں اولاداں نو کی کرنا ہے؟ ایسیاں اولاداں دنیا تے تیرے واسطے وبال جان بن گیاں، قیامت دا دن ہوئے گا تیرا گریبان پکڑ کے رب دے سامنے کھڑیاں کیتا جائے گا۔ اللہ اللہ، آئیے کائنات دے لوگو اپنی عزیز و اقارب واسطے دعاواں کریا کر، قبراں دے اندر جایا کر، قبرستاناں دیاں زیارتاں کریا کر۔ آ میں کیسی ہستی نال تیری ملاقات کراواں، اللہ دے محبوب پیغمبر آمینہ دے لال پوری کائنات دے داعیدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے پیغمبر علیہ السلام دی والدہ محترمہ دنیا تو رخصت ہوئیاں،
اللہ دے پیغمبر صحابہ دے نال جا رہے نے زار النبی صلی اللہ علیہ وسلم اللہ اللہ قبر امیہی فبکا وابکا من حولہو اللہ دے پیغمبر ابواد مقام تے پہنچے اپنی والدہ دی قبر دی ڈھیری ویکھی اللہ دے پیغمبر ٹائیں مار کے رونا شروع کر دیندے نے صحابہ بھی رون لگ جاندے نے اللہ دے پیغمبر نے دسیا کیے اوے ماپیاں دیاں قبراں تے جایا کر بھائیاں دیاں قبراں تے جایا کر بہناں دیاں قبراں تے جایا کر رشتہ داراں دیاں قبراں تے جایا کر جا کے دعاواں کریا کر حق دے پیغام رکھیا کرنا عقیدے دیاں اسلاماں کریا کر اللہ اللہ میرے آقا فرماندے نے کائنات دے لوگو قبراں دیاں زیارتاں کریا کرو اوے دنیا دے مال دا لالچ آ جائے کوٹھیاں دا لالچ آ جائے ایک چکر قبرستان دا لایا کر ویکھیا کر اللہ نے بڑے بڑے وزیر بڑے بڑے مشیر منا من مٹیاں دے ہیٹ کر چھڑے نے آئیے توجہ کر دے جانا جی اللہ دے پیغمبر نے قبران دی زیارت کیتی ہے اللہ دے پیغمبر دی پیاری بیوی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ نا ماں جی عائشہ صدیقہ انہاں دا بھائی عبدالرحمن حضرت صدیق اکبر دا بیٹا ہے اما عائشہ دا بھائی ہے اما عائشہ کہندیاں نے جس ویلے میرا بھائی زندہ سی میں سوچ نہیں سا میرے بھائی دا میرے نال بڑا پیار ہے میرے بھائی دیاں میرے نال بڑیاں محبتاں نے میں سمجھ نہیں سا میرا بھائی خیال کردا سی ساڈیاں محبتاں تے زوال نہیں آئے گا اما جان فرماندیاں نے ساڈا پیار بڑا محبتاں بڑیاں عقیدت بڑی انج دا موقع آیا میرا بھائی عبدالرحمن دنیا تو رخصت ہو جاندا ہے صدمہ بڑا ہے دکھ بڑے نے پریشانیاں بڑیاں نے مکے دے اندر دفن کیتا جاندا ہے اما جان فرماندیاں نے جس ویلے میں مکے دے اندر داخل ہوندی جس موقع تے بھی مکے دے اندر میں قدم رکھ دی سب تو پہلے اپنے بھائی عبدالرحمن دی قبر تے بہ کے دعا کر دی اپنے ٹکڑے ہولیاں کر دی اج کتے پہنا جا کے دعاواں کر دیاں نے بھائیاں نے دے پہنا دا وراثت چو حصہ کھا لیا کیڑیاں پہنا جا کے دعاواں کرنگیاں کائنات دا رب نہ پہنا دیاں دعاواں بڑیاں قبول کردا لیکن افسوس آئی ساڑھے معاشرے اندر ساڑھا بابا پتہ کیا اندر اپنی بیٹیاں دی شادی کر لگے نا کہ یہ بیٹیوں اپنے پراوانوں معاف کر دے سارا حصہ جے میرے دنیا تو جان تو بعد میرے دروازے تے آنا جے تواڈے بھرا تے یتیم نے تے جڑیاں نوواں آندیاں نوں پتہ کیاں دا پچھوں حصہ لے کے آؤ جویں ایتھے کالی کیڑی پھری ساڈے بابیاں دا یہ حال ہے انا للہ و انا الیہ راجعون